اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین، حدیث قدسی دے وچ اے روایت موجود ہے کہ خالق اکبر ارشاد فرمیندے جیلے میرا کمزور بندہ اپنی پوری جوانی جیلے میں اللہ نے کو جوانی عطا فرمائیے او میں اللہ دی پرواہ نہیں کریندا، میری نافرمانی کریندا ہاں، لیکن جیلے بوڑھڑا تھی ویندے ان دی سماعت کمزور تھی ویندی ہے، ان دی زبان ان لڑ کھڑان دیئے تو وقت آواز دین دیئے، ان دی اکھیں دا نور بہن کم تھی ویندے، ان دے دل دی طاقت گھٹ ویندی ہے، ہونا ہتھاں دے وچ ریش ہے کمب دن ہاتھ، لیکن پنڈلیاں پہلے دی طرح ان دے وجود دا بوجھ برداشت نہیں کر سکدیاں۔ جلے این حالت بندہ پہنچ دے وقت اللہ دی بارگاہ چ آندے تے اللہ کو مرندے حق اللہ آدھے مالک بہن دیر نال آیا تو خدا دی آواز آندی ہے میرا بندہ میں تا کداں دی تیری انتظار ہم تو مانگتے میں خدا تے کو دیواں، یعنی کہ اپنے رب دی بارگاہ دے وچ جیلے ونجنا ہے او پریشان نہیں ہونا، کیونکہ خالق اکبر اپنے بندے دا انتظار کریں دے، حتیٰ کہ اس واسطے قرآن دی متعدد آیات ان گھبرامنا بالکل نہیں، اللہ رب العزت اپنے بندے دا انتظار کریں دے، اپنے بندے نال بے پناہ محبت رکھ دے، تو ساکو چاہی دے وہ مالک اتنی جو محبت کریں دے اسا ان دی اطاعت بھی زندگی گزاروں، ان دی معصیت جو زندگی نہ گزاروں۔ والحمدللہ رب العالمین۔